السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ بڑا ٹائم گزر گیا، تساڈے نال ملاقات کونی تھی۔ بس اوہ غالب آکھے ہے نا، تجھ سے بھی دلفریب ہیں غم روزگار کے۔ انج یار، بس میں بھی کجھ انجے روجھے تے مصروفیت بس رہیا تے بڑا دل کرے نا تساڈے نال گپ شپ مارنے تے، پر اوکا ٹائم نہیں مل سکیا۔ اج دل کیتا تساں ہک اکھان سنائیاں، اس اکھان دے نال ملنا جلنا ہک ہور اکھان بھی سنائیں۔ پہلا اکھان ایہہ وے بھائی، پانی لگ ونجن تاں سیجل رہ وینن۔ ایہہ عموماً اس موقع تے بولیا ویندا جس ویلے اسی آکھنے آں بھائی کوئی وڈا بندہ، کوئی چنگے اوصاف آلا بندہ، چنگیاں عادتاں آلا بندہ، کوئی اہل علم، کوئی اللہ تعالیٰ دی بارگاہ وچ اچھا پسندیدہ بندہ، وڈے نائیں آلا، جس توں لوک متاثر ہونے، جیہدی عوام ناں گھنی گئے، اوہدی اولادی دے وچ کجھ نہ کجھ اس دے اثرات رہ وینے۔ جے کن پانی لگنا تاں زمین تے یا جائیں تے پچھے اس دے اثرات تھینے، بھاویں موسم جتنا بھی گرمی دا ہووے، مینہ توں بعد پانی لگنے دے یا اونج جس جائی اوہ پانی لگنا، اس جائی تھوڑی جی ٹھڈک ضرور ہونی، اوہ جا تھوڑی جی سنی ضرور ہونی۔ ایہہ اس موقع تے بولیا وینا بھائی، اگرچہ اوہ بندہ اتنا نائیں آلا ہونا، اتنی بڑائی دا مالک ہونا کہ پچھلے اساں اپڑ تاں نہیں سکنے، پر وت بھی اس دی اولادی دے وچ اوہدے اثرات ضرور ہونے۔ اسی 1956، معذرت، 1996 دے وچ کامرس کالج سرگودھے چ پڑھنے آئے آں۔ اوہ زمانہ ہے بھائی، بڑے دور دور تک بچے جیہڑے نے اوہ ہاسٹلاں دے وچ رہنے ہونے۔ تے اساڈے نال بھکر، میانوالی، جھنگ، چنیوٹ، ادھر شیخوپورے دا بھی کجھ علاقہ، بھلوال، بڑے دور دور تک دے لوک پڑھنے۔ تے سرگودھا اونج بھی بڑا کلچرل شہر ہے تے اتھوں دے لوکاں دی ہک خاص قسم دی تہذیب تے بود و باش ہے۔ ہکی دہاڑے فجری فجری ناشتہ کرینے آں، کنٹین تے بیٹھے آں تے ہک چھوہر آیا۔ آیا اوہ غالباً کہیں دا میزبان ہی، اس کہیں آن کے ملنا ہی آیا۔ تے میں اس آکھیا، بھائی آؤ، ناشتہ ساڈے نال شیئر کرو۔ اس آکھیا، بھائی نہیں، ناشتہ تاں میں کیتا ہویا، تے چلو میں تساڈے کولوں چاہ پی گھناں۔ چاہ بھی اس زمانے چ بڑی آؤٹ کلاس لبھنی ہے، انج نہیں بھائی ہن گھروں تسی پی کے وینے ہو تے وت ساری دیہاڑ جتھوں بھی تساں پیونی ہے، عذاب ہی گھننے ہونے۔ اس زمانے چ اساڈی کنٹین دی چاہ دا اوہ لیول ہونا ہے جیہڑا اج کل بھی اساں بڑی مشکل دے نال گھر ہی دستیاب آنا، باہر تاں نہیں آ سکنا ہونا۔ ہن بھی میں تساڈے نال گل کرینا پیاں تے اس چاہ دا سواد ہن بھی اس ٹائم تے میں اپنے منہ وچ محسوس کرینا پیاں۔ اس نال گپ شپ لگی تے چھوہر چنگا کوئی مارکے شارکے آلا ہے یا داریاں بیٹھکاں تے بہونے آلا ہے۔ تے اوہ کوئی گل تھی تے اوہ کرے نا بھائی، بلے دا بلا نہ ہووے نا تے پھلی ضرور ہونی ہے۔ میں آکھیا، با جانیا گل سمجھا، ماں تے تیری گل سمجھ نہیں آئی۔ اوہ دوئے معاشرے دی گل ہے۔ اوہدا مطلب تاں ایہہ ہی ہے جیہڑا میں تساں گل جتھوں مڈھ بدھا نا گلاں دا، بھائی پانی لگ ونجن تاں سیجل رہ وینے۔ تے اس ماں جیہڑی تفصیل دسی اوہ ایہہ بھائی بلا جیہڑا نا اوہ ہکی گھوڑیاں آکھنے، اوہ سوہنا گھوڑا ہونا۔ باقی رنگ اس دا سارے جثے دا ہک ہونا، اوہدی جیہڑے پیر ہونے اوہ چٹے ہونے تے اوہدے متھے اتے نا ہک پھل جیہا ہونا، متھا بھی اوہدا چٹا ہونا۔ تے اس گھوڑیاں آکھینا بلا۔ جے کن مجھیں ہونیاں تے مجھیاں بھی پنج کلان دا آکھنے، پر ایہہ گل بہوں لمی تھی ویسی، مجھیاں آلی ویڈیو وت کدائیں پنج کلاناں آلی وت چا بنسیاں۔ ایہہ یاد رکھائے، وت کمنٹس وچ ایہہ ماں تسی اگر ریمائنڈر دینے رہسو تو وت ایہہ مجھیں دے متعلق بھی بنسیاں۔ اوہ بھی ہک کہاوت ہے پنج کلان آلی۔ تے اوہ گھوڑا جیہدے چارے پیر دوئے رنگے نالوں مختلف ہونے، چٹے ہونے، مختلف کے چٹے ہونے، باقی رنگ اس دا کالا ہونا، مشکا یعنی کہ اساں آکھنے، یا اوہدا رتا رنگ ہونا، کمیت ہونا، یا جے کن بھی ہونا۔ صرف ایہہ شرط ہے بھائی اس دے چارے پیر تے چٹے ہوون تے اوہدا متھا بھی چٹا ہووے۔ اوہ جیہڑی متھے اتے پھلی ہے نا، جیہڑا چٹا متھا، اساں آکھنے نے پھلی۔ بھائی بلے دا جیہڑی اولاد ہے نا اس گھوڑے دی، اوہدے جیہڑے اگوں بچے ہن، اوہ اگر سارے بلے نہ ہوون اتنے سوہنے نہ ہوون جتنا اوہ آپ ہے، کم از کم اس دی کوئی نشانی اپنے اگوں جیہڑے اوہدے پتر گھوڑے گھوڑیاں نیں، انہاں دے وچ وی ضرور ہونی۔ امید ہے تساں سواد آیا ہوسی۔ اگر میری گل بات تساں پسند لگی ہے تاں اساں اپنے لگدیاں لینیاں دا شیئر ضرور کرے۔ ایہہ ہن اس زمانے چ، سوشل میڈیا دے زمانے چ ساجھ رہ گئی ہے۔ اونج تاں ہن اسی بڑے گھٹ ہی ساڈیاں ملاقاتاں تھینیاں۔ تے چینل تے تاں ماشاءاللہ تسی بہوں سارے میڈے بھیناں بھرا ہو، میڈے سنگی بیلی ہو، خواتین، خاص طور تے میں انہاں جاتکاں دا، بچیاں دا بہوں شکر گزار ہاں جیہڑے اپنی بولی دے نال محبت کرینے تے اساڈے چینلاں بڑا پسند کرینے۔ ماں رپورٹاں آنیاں رہنیاں، بندے دسینے رہنے۔ تے بہوں چنگی گل ایہہ وے کہ بجائے تسی ماں واٹس ایپ تے ایہہ دسنے دے، چینل تے ہی کمنٹس دے دتے کرو، وت اوہ ریکارڈ چ رہنیاں تے ماں یاد وی رہنیاں تے انہاں دی بنیاد تے وت نویں کوئی شے دماغ وچ آ ویندی ہے، وت اسی نویں ویڈیو بنا سکنے ہونے۔ خوش رہو، رب راکھا۔